جناب سیف الرحمان ساحل صاحب تاڑیاں نال استقبال کرے. بسم اللہ الرحمن الرحیم. معززین علاقہ، شورا اکرام اور محترم سامعین، السلام علیکم. اساں چونکہ میزبان شاعراں تھوڑی جی حاضری ڈمنی دو چار شعر سنانے. استاد محترم جناب بیدرا صاحب تو اجازت گھندے ہوئے دو چار شعر کہ استاد جی شعر نعتیہ شعر کے صدیق وہ ایک نبی دی ڈھال ہے، نبی دے دشمن نو ڈک نہیں دیندا. صدیق وہ ایک نبی دی ڈھال ہے، نبی دے دشمن نو ڈک نہیں دیندا. جیڑا سوئی توڑی گھر دی ہر شے نبی دے ہاتھ تے او رکھ نہیں دیندا. تو کلمہ گو ہے نبی دا امتی تے زیب تین مت تے شک نہیں دیندا. جیڑا نبی نو اے دھی چڑی دے او نبی دی زوجہ نو حق نہیں دیندا. نہ میں کو جنت دا ٹھیکیدار ہاں، نہ تین میں دوزخ دی بھا لکھینا. جے حب رکھیندا ہے تو جنت دی تے تین میں جنت دا راہ لکھینا. کیڑا راہ؟ نہ میں کو جنت دا ٹھیکیدار ہاں، نہ میں کو دوزخ دی بھا لکھینا. جے حب رکھیندا ہے تو جنت دی تے تین میں جنت دا راہ لکھینا. جی میں امت دا ایک مقام ہے، ایویں ولی دا بھی ایک مقام ہے. جی میں صحابہ دا ایک مقام ہے، ایویں علی دا بھی ایک مقام ہے. جی میں خدا دا ایک مقام ہے، ایویں نبی دا بھی ایک مقام ہے. مقام انہیں دے ریت منونی تباتھے تیدا مقام جنت. جے کر ولی نو علی منوئی، علی نو جے کر نبی منوئی تباتھے تیتھے حرام جنت. اور اگلی معاشرے دا ایک شعر کہ ہوئے یار دی مرضی مرن ثواب ہے، او دے قدمت جان نو سٹ کر. ہوئے یار دی مرضی مرن ثواب ہے، او دے قدمت جان نو سٹ کر. بس جائز نجائز تو من ساحل ہر سوچ دھیان نو سٹ کر. گستاخ ہوں دن جڑے اے گل لاتن ساڈے کان کنہاں نو سٹ کر. میں کون ہواں تین آکھن والا جو میرے مگر جہان نو سٹ کر. بہت شکریہ، مہربانی. ایک دو اور شعر کے کہ میں لکھاری تیرے مجسمے تے گیت نظماں تے ڈھیر لکھ سکدا. ہاتھ تیرے نو کلیاں ریت لکھاں، پھول وانگو میں پیر لکھ سکدا. اور زلف تیری نو شام دا منظر، تیرے مکھ نو سویر لکھ سکدا. تیری اکھی میرا تخیل ہند، تیرے ہونٹاں تے شعر لکھ سکدا. اور صاحب ایک پرانا ہوتی پہلے تو بڑا ہائی ہو ٹاپک سسی علاج کر چکے پرانا تھی جگہ. اتنے سوال انہاں لکھ شعر کہ سسی کو میں پوچھا کہ تو واقعہ رول کے شاعرہ تے کو بڑا لکھے از وچ. سسی ادی میرا تھالے وچ مرنا رلون نہ سمجھو. راسا وقت کہ میرا تھالے وچ مرنا رلون نہ سمجھو، کسے مقصد دی تلقین ہے. پاند پیار دے اوکھے کیتم تاں کسا بن کے ذہن نشین ہے. اور کراں عشق تے مراں سیجاں تے میری ذات دی ساحل توہین ہے. مری ہاں تا خان دے راہ تے مری ہاں میری روح نو بہت تسکین ہے. بہت شکریہ.